سارے آئے سجناں بیلیاں نوں السلام علیکم۔ میں تہاڈے ساریاں دا مشکور ہاں، سب دا، کہ تساں ساڈے لئی اپنے قیمتی ٹائم چوں ٹائم کڈھیا تے میرا مان ودھایا۔ تہاڈے ساریاں دا شکریہ۔ تے ابو دے بارے چ خیر تسی سارے جاندے ہو، میرے توں زیادہ بہتر جاندے ہو۔ تے میں اوہناں دے بارے چ کجھ لکھیا ہے، اوہ پڑھاں گا۔ تگڑے کولوں کدے نہ ڈریا، ماڑے دا وی ساتھ نہ چھڈیا۔ من دے اندر کھوٹ نہ کوئی، اپنا اندر صاف ہے رکھیا۔ گل جو کیتی پوری کیتی، گل جو کیتی پوری کیتی، لارا لان دا ول نہ رکھیا۔ عزت جاوے جس دے پاروں، عزت جاوے جس دے پاروں، انج دا کوئی شوق نہ رکھیا۔ زر دی لالچ ذرا نہ کیتی، زر دی لالچ ذرا نہ کیتی، زندگی نوں سادہ تول کے رکھیا۔ ماں بولی دی سیوا کر کے، ماں بولی دی سیوا کر کے اس the very رول کے رکھیا۔ افضل طاہر جنت جاوے، افضل طاہر جنت جاوے، رب نے کنڈا کھول کے رکھیا۔ بن تیرے میں عید مناواں دس کس طرح، بن تیرے میں عید مناواں دس کس طرح، روندے دل نوں چپ کراواں دس کس طرح۔ نال تہاڈے خوشیاں سن سب زندگی وچ، نال تہاڈے خوشیاں سن سب زندگی وچ، ہن میں ہسدا گھر نوں جاواں کس طرح، دس کس طرح۔ افضل گلاں جو وی کہیاں سب سچیاں سن، افضل گلاں جو وی کہیاں سچیاں سن، ہن اوہناں توں مکھ پرتاواں دس کس طرح۔